غم کے بہرے بے کراں نقاش غم درپن ادب عزت ماب جناب ملک علی رضا کھوکھر صاحب آف سائیوال سرگودا انہوں نے فوراً بعد ملک پاکستان دی مایہ ناز شخصیت قاری القصائد بحر المصائب مصور غم خزینت القصائد عزت ماب جناب ملک مرید حسین اوان آف پدراڑ انہوں نے بعد ملک پاکستان دی مایہ ناز شخصیت شہنشاہ ذکر فضائل المصائب آل محمد بحر المصائب غم کے بہرے بے کراں عزت ماب جناب قبلہ سید بابا شفقت رضا شاہ صاحب آف چاندنا سادات پرسن بارزمت آل محمد بابا زیب الانتر صلوات سلام یا حسین یا دعاور تنزیل نور امامت بسم اللہ الرحمن الرحیم اللہم صل علی محمد و آل محمد اللہم کن لولیک حجت ابن الحسن العسکری علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ و علی آبائہ فی ہذہ الساعۃ و فی کل ساعۃ من ساعة الليل والنهار وليم وحافظم وقائدم وناصرم ودليلم وأينا حتى تسكنه ورزقته وهم وتمتعه فيها طويلا يا كاشف الكرب أم وجه الحسين عليه السلام اكشف كربي وقروب المؤمنين بحق اخيك الحسين يا ابا الفضل العباس عليه الصلاه والسلام نزيل وكاه سمت جاحت ركابي وذيف وكاه سكنت من البلاد يا صاحب العصر والزمان ادركني ولا تهلكني بحق امك وجدتك سیدت النساء العالمین یا مسخر سخر لی بحق دم المظلوم اللہم صل علی محمد و آل محمد اول تو آخر تک مل کے آل نبی تے باواز بلند صلوات پڑھو وارثہ ذکر پاک پاک سیدہ سلام اللہ علیہا دے ورود پاک تے سر جی کا کھاں بند کر کے سارے درود تلاوت فرماؤ اللہم صلی علی محمد و آل محمد اپنے اپنے مریضاں دی شفا یا بے مرحومین دی مغفرت شہداء ملت دے بلندی درجات اسیران ملت دی رہائی دی خاطر بھی واجب سمجھ کے ہر شیعہ اونچی آواز نال آل نبی تے درود پاک تلاوت فرماؤ اللہم صلی علی محمد و آل محمد واجب القدر بزرگ عزیز دوستو ذکر پاک دی عزت والی مجلس ہدایت کریم کربلا دے اتنے ماشاءاللہ کثیر تعداد سنا خانہ دی موجودگی ہے بادشاہ دی فہرست فقط اپنا حقیر دا نام درج کروان واسطے میں منبر پاک تے حاضر ہاں کروڑ دفعہ بسم اللہ کراں بھائی مشتاق حسین شاہ صاحب دے سارے شاگرداں متفق کامل بار حکم دیتے اس دی تعمیل وچ میں اک سطر پڑھنی ہے یہی میری اج دی مجلس ہے اللہ مجلس دا ثواب آئی دے خاندان دے جملہ مرحومین دے نام اعمال درج فرمائے جڑے ٹولے حسین دی اماں کسے دا محتاج نہ کرے اور یہ جو حکم ہے ایک لمحہ قدیم ممبر پاک تے آزادار دا ضائع نہیں کیتا قیمتی ترین وقت ہے جڑا سی آزادہ بندہ حسین دی مجلس وچ گزاردا ہے ملک حلب دا تاجر کوئی فضائل نہیں پڑھنا نام زید ابن سلام ایک تبیراواں دا حکم ہے عزیزاں دا حکم ہے
نالے موضوع وہ چل پیا باوے مداح شاہ پڑھ گئے حسین دے سونے پتر دی تیاری انہاں بابا جی پڑھے صرف سیرا میں لاکھ واری بسم اللہ کراں تے مینوں حکم آئی سلسلہ انہیں بن گیا جو میں پڑھا حسین دے پتر دی برات میں بسم اللہ کراں بنا روحانیت والا ماحول ہے بون لاک شاہ جی بائی دی پرخلوص دی تھوڑی ملک حلب دا تاجر نام ہے زید ابن سلام کستوری امر ویچ دے بادشاہ علی دا شیعہ والی کربلا دا نوکرے ملک جی تصویراں بناون وچ ماہر ہے سٹھ ہجری ربیع الاول دا مہینہ ستر اٹھ تے کستوری امر لدا کے بابا جی سنگتیاں نوں آکھیا آؤ وجنے مدینے عرب دی مڑی تجارت کاراواں تے نالے مدینے سونا پیا وسدا ہے بہن جیو پے اللہ زمانہ چ قلم مزید تاثیر دے میں میرے وطن میرے علاقے دا وڈا سارا اجتماع ہے دور دور دے سیدادے دے مہمان آئے بابا جی قافلہ لے کے پہنچے تو مدینے دی گرد ویلا اس عجیب منظر دیکھے سیدادے اس غور کیتا ہے تو پورے مدینے دے دکاندار بازار بند کر کے مسجد والے پاسے پہ دوڑ دے تجارت والے اٹھ چھوڑ کے دوڑ دے دکاندار دا ہاتھ ناپ کے دے بندے خدا با جماعت نماز دا ویلا نہیں سارے مسجد والے پاسے کیوں پہ دوڑ دے ہو آج چھڑا کیا دے میری عبادت اچھ خلل نہ پا محمد دا چہرہ ویدا ہے تو مسجد جلدی آ ہوں جنہ دے ذہن تیار ہو گئے تمہید میری اتنی ہے جو میں پڑھ لی پہلا اشارہ مصاحب دا اپنے آپ نوں ادے 49 سال گزر گئے محمد دفن تے اے اج آ دے نبی دا چہرہ اس سے تجسس دوڑیا دروازے مسجد تے پہنچیا تا حیرت مک گئی اس غور کیتا ہے تو مسجد دے سین اچ کرسی لوا کے اتے 17 سال دا اکبر بہا کے اکبر دے سر تے رسول دی پگ رکھا کے حسین کھلیا دن جائے نبی نہیں ڈٹھا میرا اکبر ویکھے مرحبا مرحبا وا نہ تھکن والی قوم کیا بات ہے کیا بات ہے اتنا بول لگ ساری وقت لگدا ہے پنن تے میں لاکھ دفعہ بسم اللہ کراں جس نبی نہیں ڈٹھا لڑ دی ہنج دا صدقہ ماں حسین دی عزت دے جی میں بسم اللہ کراں پاک سینڈ رنگ لاں دارین قربان اکبر دی جتی توں پہ فرمین دن جس نبی نہیں بٹھا آؤ میرا اکبر ویکھو میں چاہتا ماتم ہر بندہ کرے کدی نہیں آخیا جیڑا رومن آئے جیڑا گھروں دھیاں بہن رکھ کے بھائی جان آیا رومن ہے آؤ میں بھی پینا تو سہی پینو ہاں جانے تے اکبر دی او ماں جانے جیڑی کل آد رات لے دی پردے چائی بیٹھی ہے ایک نہیں پردے چڑیاں ترائے سیدزادیاں ایک مدینے والی دو شام والیاں مدینے والی مجلس تو ایک رات پہلے مدینے جو شام وندی زخمی دھی تے زخمی پوتری رلا کے میں سد کے ایک دو بندے دے بابا جی ذہن دا بیان اس واسطے میں لفظ آکھے سیدزادہ ذکر پاک دی قسم آدھ رات لے آپ دن پردے چ ہائے بھی بندے دے اپنے واسطے نہیں ہائے بھی تاں نکل دیے جے شام والی منظور ہوے تاں ماواں تھیں آپ آدھیاں پردے چ 4 سالاں دی زخمی پوتری ہوندی ہے زخمی دادی دی جھولی ہے میں سارا لفظ نہیں پڑھنا میں روایت دے کوئی اشارہ کرنے جو توجہ واپس مصائب والے ہوئے تو میں اگے ٹر جاواں میں براواں نو ڈیر بہاونے نہیں جدا تسا اچا روندے ہو نا 4 سالاں دی زخمی بطول 18 سال دی زخمی بطول تو پوچھ دیئے دادی یہ کیوں پہ روندے ہیں سر چمکیا دے نے تیرے حسین بابے نو پہ روندے ہیں بندہ شیعہ دے گھر جمعیا تے او دی ہائے نہ نکلے زخمی ہاتھ دادی دے ہتھاں چ پا کے آ دیئے دادی اے جو میرے بابے نو روندے پے نے انہاں کوئی مریندا کیوں نہیں مرحبا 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 اس طرح میں مجلس اول تو آخر تک ہر بندہ روے جی میں نوکری کرا میری نماز ہے میں 1000 دفعہ 1000 دفعہ
ایک بندہ بھی مجلس پاک وچ کدی حقیر آگے ہاتھ نہ بدے کرو، ماتمی دا ہاتھ ہے ہی بادشاہ دے ماتم واسطے، بھائی دی بیٹی دے درجات بلند ہوویں، اللہ بخت نصیب کرنے، نسل انہاں دی آباد ہوویں، مجلس میری مکمل ہو گئی، پاک بتول فرمائے دین میری دھی کو تیرے پیو نوں رون جرم ہے، اس لے جھولی چھوڑ کے سامنے کھلو کے سید معافی دینا، باؤ زاکت شاہ جی شفقت شاہ جی اتنے مجلس سید بیٹھے ہو میرے ہاتھ تھے، بدے معاف کرنا، جھولی چھوڑ کے روخ دادی آلے پاسے کر کے آدھی آدھی جی، میرے بابے نو رومن جرم کوئی نہیں تا، میرا اے حال کیوں ہے، کربلا تو شام تائی میں بھی تا صرف بابے نو رون دی، مرحبا مرحبا، ماتم والا جتنی دفعہ ماتم میں جٹھے اتنی دفعہ مظلوم دی پاک لری نال ماس جی، میں بسم اللہ کرا بھائی کیا الحمدللہ روحانیت والا ماں تسا جیو پیما حسین دی عزت دے میں ہر کسے سے حق ہے جو سونی تیاری کر رہے ہو، زید بھی اکبر دی زیارت کی تھی، جدہ سیدزادہ زیارتیاں دا اور شاہ جی حجوم کام ہوئے نا مسجدے چھے، زید قدم نپے میں بادشاہ تو سجان دے ہو نا، حلب والے اچھے مصورن انہ سارے ہیں چون میں تصویر سب تو اچھی بنے نا، یہ مدینہ دے لوگ نبی دی زیارت کر گندے نا، ساڑھے حلب دے لوگ محرومن تواڑی اجازت ہوئے تو میں تواڑے سونے پتر دی تصویر بنائی ہوئے نا، ایک لمحے واسطے ہی بندے دے زین مجلے سے جو چاچا نہ ہٹے عبادت جانے، جڑیاں مدینہ تے شاہ میں چپر دے چاہیے بیٹھیاں حسینی جانے، کوئی سوچ کے حسین رو پے کہ اجازت ہی بنا تصویر سین مسجد شبیہ پیمبر دی شبیہ بنا کے وہ اپنے سامان سنبھال کے ترائے دن شہنشاہ دے پاک دروازے تے مہمان ریا، تریجہ دن چنان دے مزاج دلوز حوالے پہ کردہ خان جی دیگر دویلا قدمہ تے ہاتھ رکھ کے دے مالک اجازت دے ہو تو ان مہمانی ہو گئی، میں ٹرونیاں تجارت کراں وطن واللہ، بادشاہ فرمایا ایک ترائے دن ہم تیری مرضی دے آمن علی ایک رات ٹک جا میری وجہ تو، مولا ایک رات کیوں ٹکیں دے، حولے والے فرمایا دو وجہ، پہلی وجہ دیگے رہے تے اس لے ٹرنا نہیں، واہ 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 واہ، میں نسلوں گزاری ہوں تو اڈج میں مزاج جاندا، میں بسم اللہ کراں شالہ حد سے ایک تدیگے رہے اس لے ٹرنا نہیں، تے دوجا میں حسین چاہنا میں بھائی وال نال مشورہ کر کے میں بسم اللہ کراں، میں صلاح کر کے تیرے تو کچھ منگا، بادشاہ حکم دے کے ٹر گئے، بھائی جان مومن مصلی بچھائی بیٹھے نفل پڑھ کے دعا بیٹھے منگ دے، مالک اللہ کائنات دے مالک میں دنیا دا بندہ، میرے تو حسین کچھ منگنا ہے، انشاءاللہ جو منگن میں دیون جوگا ہواں، میں کریم دے دربار شرمندہ نہ ہواں، مغربین دی نماز پڑھا کے اکیلا آل محمد بہن دے دروازے تے حسین ہولے ہولے اکھیالی ہے بھرا آج کچھ پچھن آ گئی، مخدوم ویرا او میرے نال مسند تے باو مسند تے عصمت تے امامت اکٹھے ہوئے، ہولے ہولے رو کے حسین پیا دین، تریجا دن ایک دور تو مہمان آئے نام زائدے سے، میں حسین جاندا اللہ انہوں ایک دھی عطا کیتی ہے جدا نام خدیجہ ہے، او دی دھی خدیجہ ہے تے میرا اکبر محمد ہے، کہہ رہا ہو تیاری وقت نہیں جلسے دی مجلس ہے، میں جلدی نال تمہید پیا مو کہنا تواڑی اجازت ہووے تا میں زمانے دے محمد دے دور دی خدیجہ دا رشتہ تے کر چھوڑا، جا دے چھوڑو جی بزرگ نو کوئی نہیں خیر ہے، لڑو نہیں کدائی نہیں میں دی مجلس، مجلس تاں خراب ہووے جے فن ہووے تھا، جے فن نہیں خیرات دے تو پھر ہونے معجزہ ویکھنا، میں ہر مدا خان دی باو جی ہر ممبر تے منت کردا کدی حسین دے آزادار نو چھنکیا نہ کرو، ممبر تے کھلون والا حسین دا نوکر ہے، اوتھے بان والا بادشاہ دا مہمان ہے، نوکر حلال دوے تو مہمان دی توہین نہیں کردا، نالے میری جرت ہے جدا او جتیاں کول بہ کے سجاد استقبال کرے اس نو میں چھڑکا، میں سج کے جی میں بسم اللہ کر رہا ہوں، انشاءاللہ تواڈے ہاتھ سلامت ہوں، میں آ حسین دی کسے دا چرائی صاحب اجازت ہے میں مشاہد پڑھا، میں حسین میں ہزار دا وجہ دا سجاد جوتیاں کو استقبال کرے، میری آج بھی ذمہ داری نال پیادا جتھے مومن جوتیاں لہا دن بھائی جان رات رومن اللہ اتھے ہوں دے کو رومن آوے تا اٹھی کے استقبال کریں دے،
جیڑا رو کے ٹریا ویندا ہوے او دا اٹھ کے شکریہ ادا کر کے آدے ہر کوئی لٹن والا اے تیرا بھلا ہوے توڑے رومن تا اے جیڑا سجاد بادشاہ دا مہمان ہوے اس نو کروڑا سلام ہے تسا غصہ پہ کر دے میں تا آکھے آزادار نو کچھ نہ آکھے کرو جتھے آوے جس لے آوے آون دیو اگر نیت ہے جو حسین دا مصائب خیرات ہے تو پھر کسے ویلے مل ویسی جس فن سمجھے وہ بے شک خراب ہوئے لو کرو توجہ بابا جی اجازت ہوئے میں نتیجہ پڑا حسین تسا ہن دسنا ہو اج مہمان نو تریجا دن روز میں ماں آ کے آدھی ہے جہد نال اکبر دی منگنی ہونی ہے اس دا بابا آیا ہوا ہے بھائی جی بندے ترائے ترائے گھنٹے لا کے شفقت شاہ جی پڑھ دین جو اکبر نو پتہ کوئی نہ پھوپھی کیڑی ہے تے ماں کیڑی ہے غلط ہے بہتان ہے حجت خدا دا پتر ہے بادشاہ حسین دا اکبر دے شان وچ اپنا خطبہ میں او پیا بھجنا جیڑا سیرت کردار تے علم وچ محمد ہے اکبر ٹریا دیا حسین خطبہ دیتا ہے اکبر جان دے نے پھوپھیے ماں آلیا پہ فرمائیں دے اچھا اے فطرت ہے جیڑا تواڈے ال غلط ویکھے شمر دی نسل ماں بڑا دیاں دے حصے دا لفظ پیدا پتر دی لے پویں نہ ویڑے چ داڑی وقت گھر دے پردہ دار صلاح کر سن جدا جان چڑ سی بنری دا لباس ہی ہو جے او سی بنری دا زیور ہی ہو جے او سی اے فطرت ہے آلیا پہ فرمائیں دے جکدن دی اکبر دی داڑی لتھی اکبر دیاں ماواں سباں دیاں ویڑے چ اکٹھیاں اسا صلاح کریں دیا اکبر دی جانچ کیویں سہاونی ہے سر آفرین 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 شاباش جوانیاں مانو کنیزوں ملک جی حکم دے کے ایک صندوق منگایا باو نزاکت شاہ جی صندوق کھول کے پہلے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے آلیا دو دور چاہے دور ودا کیا دن دے مہمان نو نواک اکبر دی مندی واسطے اکبر دی اپنی ماں یمن چو منگوائے پھر ایک انگوٹھی چاہ کے آدھے نے قیمتی انگوٹھی معصومہ دی اما منگائی آئی اکبر دی بنری نو پویسا پھر ایک سونی جی چادر چاہی اگے ودا کے پیا دین اے چادر اسا علی دیاں ترائے دیاں قرآن لکھ کے تیار کی تیئے مرحبا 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 کیا بات ہے یار کیا بات ہے یار حوصلہ بیٹا حوصلہ جوان نیاز حسین مصائب حوص میں تا جو مصائب شروع ہی نہیں کیتا منزل بابا جی دور ہے ناراض نہیں ہونا بانی مجلس و بزرگ اجازت دے ہوتے میں مصائب میرا دل پیا دے میں اکبر دی اما تو ہر شریف دا ماتم پنا زندگی دا پتہ نہیں سا دا بھی سا نہیں اے چادر اے وان مہمان نو آکھ جتنے سید بیٹھے ہو علی دی دھی پیا دیے من دستور دا پتہ ہے پتران دیا ماما ٹور کے رشتے آ منگ دیا میں رشتہ ٹور کے منگنا وا مجبورا نہ میں ٹوران دا داند ہے نہ میں منگن دا داند ہے لفظ حوالے کران جے سیدزادے ہائے کر سکو تا ہولے ہولے پیا دے اس نو آکھ اکبر دی ماں پیا دی اج اپنی دھی میری دھی بنا چا میں وعدہ کر دیا میرے ویڑے دا ہکو بن رہے اکبر جی دی جانج نال میں ٹور کے تیرے دروازے تے آساں مرحبا مرحبا ان حقائی ماتم دا جیوں ہن تیاری کر رہے ہو اگر پیچھا کچھ بندے پتہ نہیں کہڑے خیال جن یا سارے روندے نو ویکھن آئے میں جانا بیٹھا کھلوتا ہر بندہ اکبر دا مجید جوان بڑا حوصلہ بیٹا بڑا حوصلہ میں کہ عرض کیتا چاچا مصائب تو میں جی ہن شروع کیا کرتا حسین آ کے حکم دیتا ہے تیری دھی تیری نہیں ہن ساڈی امانت میں تمہید جلدی پہ مکینا ساڈا دور دا مہمان رات پوری مومن مصلے تے نفل پڑھے اگلا دن ستر اٹھ لے تجارت واسطے اکبر دا صدقہ ونڈ چھوڑے جڑی تصویر بنائی سہانا جڑی آلیا سین امانتا بھیجیا نو صندوق سر تے باقی قافلہ مدینے چھوڑ کے گھوڑا دوڑایا سا ہلا با پہنچے اگلی صبح دا ٹائم آئی یہ دے ذہنے چاہیے جو میں والا یہاں بڑا جلدی میں دے سا خوشی دی خبر سردار زادہ ذکر دی عزت دی قسم اس ڈٹھا محل سجے ہو یا دروازے تے استقبال دی تیاری چپ کر کے محل دے دروازے دے اندر آ کے زوجہ نو آدے میں اطلاع بھیجی کوئی نہیں جو میں جلدی آمنا ہے تو ان پتا کی میں لگ گئے ہولے ہولے آ دیے تو مدینے چٹنے ساڑھے ویڑے تھے محمد دی پاک دھی آئی ہے جائے میرے سر تے ہاتھ رکھ کے آکھے ہونے تیری دھی تیری نہیں میرے گھر دی امانت ہے شاباش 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 مرحبا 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 اجرکم من السید اجرکم من الحسین ماں حسین دی ماتم قبول فرماویں نے تیری نہیں
ہوں یہ سارے گھر کی امانت سید ہونا جیتے اگ بلے جا جلدی ہے ماں حسین دی اور اثر دے تیری نہیں ہوں ساری امانت ہے میں محمد دی دھی حکم دینا آج دے بعد تیری دھی گھر تو باہر نہ آوے صندوق لہایا جب بابا جی ہر سید آگ چھڑیا جرا بھلا ہوئے سیدہ صندوق لہا کے بے پاسے منہ کر کے آدھے صندوق کھول اسے ایک چادر ہے اس چادر نو میں ہاتھ نہیں لاؤنا جو علی دیاں دیاں ہاتھ لائن آنکھو نہ تیرا بھلا ہوئے دید سر تے چادر کرا کنیزہ بھیج رشتہ داروں دی حویلی ہر کسے نو آگ ساڈے ہر کسے نال سانگے موک گئے کوئی ناراض ہوئے تو بے شک ہو جاوے آج دے بعد ساڈے ویڑے کوئی رشتہ دار مرد نہ ہوئے تھے سجدہ دی امانت رہ دیئے مرحبا مرحبا جنوں عزت سادات تا پتا ہے وہ بندہ سر چاہے سید آگ چھڑے بھلا ہوئی شاباش آفرین مرحبا ہر رشتہ دار نو آ کوئی جیڑا قریبی آج دے بعد ساڈے ویڑے نہ ہوئے تھے پردے داراں دی پردے دار امانت رہ دیئے دی پردے چ بہا کے حلب دے مرکزی چوک وچ اکبر دی تصویر نصب کرائی شبی آگ سے پیغمبر نام رکھے زیارت دا پورے حلب وچ منادی کرائی جنو زیارت رسول دا شوق ہوئے حسین دے پتر دی تصویر ویکھے پہلے دے رش ودے نوکراں نوں آدھے جتنی دولت حسین دی جتی دا صدقہ ہے ہر قسم دے لوگ آ جان متاں کسے بعد نظر دی نظر لگ ونجے اج دے بعد اکبر دا صدقہ ونڈیا کرو پہلے دے کھانا تے پانی صدقے چ ونڈی دا بھی آئی رات آ کے گھر سوتے لفظ بابا جی اس موضوع میں تواڈے سامنے سو دفعہ پڑھیو سی اج پہلی دفعہ پیا تا تے چہرہ ویدا جڑا بندہ پنن واسطے تیار بیٹھے تے جہاں دی خیرات نہیں ملی آگ رات دا ویلا ای دی زوجہ تڑپ کے اٹھی ہے ہولے ہولے ادی زید جاگ تے دس اکبر دے صدقے چ کے کے ونڈی آئی آدھے کھانا منڈے پانی منڈے آدھے جلدی کر گھر چوں جتنے لب دے نی برکے چال ہے جتھے زیارت گاہ بنائی ہے اتھے رکھ چا میں ہون خواب ڈٹھے محمد دی دھی دے پاسے تے ہاتھ میں نہ دیا شوہر نو آگ جتھے کھانا پیا منڈے دے کچھ برکے رکھے چا مت کائی پردے دار برکا منگے مرحبا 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 یعنی یہ چاہتا مجھے ہون رنے ہو ان حق کا ماتم دا جی جوانی نصیب ہونے میں نوکر صدقہ ونڈی من لگ پیا پندرہ منٹ دا مضمون میں اور چھوڑا نتیجہ تے سیدادا وین پڑا اٹھاوی رجب آئی سیدہ مجھے دی کہہ رہے لے اپنے دروازے تم مرد مہمان نہیں ٹرن دیتا وہ اکبر دی جانجنا لاد رہا تے لے پردے دار بھینا لے کے ٹر پیا میں پڑھنی براتے نا امام حسین دیو ذاکر انسارے جنہ تواڑے سامنے میں حکم دیتا ہے میں برات انجھے کر کے سجا کے چپڑا جانج تیاری کی تھی بابا جی برات نالو براتی ٹرپ ہے جنہ مسلح تائی منجنہ ہوئے آپ پانچ پانچ کنیزہ سہارا دے دیا سائیاں کٹ دی اکبر دی بارات پانچ شابان مکی آئی آٹھ دل حج تک امن دا شہر سمجھ کے ملک مرید حسین دی امن دا شہر سمجھ کے اکبر دی جانج اللہ دے گھار دی پناہ لئی رکھی دل ہائی جو جانج تے لوٹ نہ پوے پر عرب دے ڈاکو شریفاں دی جانج لٹن حاجیاں دا لباس پا کے اللہ دے گھر آ گئے جدے سینے چ گوشت دا دل ہے او بندہ ماتم دی تیاری کرے پتھراں نال میری بات نہیں اللہ دے گھر چ بابا جی شریفاں دی جانج لٹن عرب دے ڈاکو حاجیاں دا لباس پا کے آ گئے بیت اللہ دی حرم حرمت بچاون واسطے بدے رام تروڑ کے سجدہ واجب نو عمرے چ بدل کے امن دے شہر چ روندی ہوئی جانج چوپ کر کے ٹر پئی روخ آئی برات دا کوفہ والے پاسے پانچ منزلہ کوفہ دور آئی ایک دور دے جانجی اکبر دے بابے دے گھوڑے دی واگ چ ہاتھ رکھیا جدا سینہ ڈکھے او بندہ ماتم نہ کرے جانجی دا نام ہو رہی حسین نو بڑا پیارا ہی واگ نپ کے میں انجے پڑھانا جانجی منت کیتی ہے میں چاہنا ہے جانج کر بلا آوے جانجی بہوں پیارا ہی ایک براتی دی حسرت تے ساری تھکی ہوئی برات کر بلا ٹور پئی ڈھل دے دوبارہ جو میرا مرحبا مرحبا حوصلے نال بھائی جوان بڑے حوصلے نال بڑے حوصلے نال بڑے حوصلے نال جب کہ جائے اس تو جلدی میں ڈھیر باول لگا شاہ جی کاری نام سکتا دو محرم ڈھلے ہوئے دوپار جمعہ رات دا دین ساری جان جا کے کربلا رک گئی مات پیو سلا کیتی پرایاں دی جاگیرج پتر سیرے پہندے سجدے نہیں سلا کر کے تری تری ہزار دینار اکٹھے کر کے سٹھ ہزار دینار دی جاگیر خرید کیتی اے موضوع ممبر تے اعزاز ہر کہیں تو پہلے میں پڑھی ہے
ہن بادشاہ دے سارے ذکر پڑھ دین ظہور امام تک پڑھی وے ایک سطر میں آدھا پیاں اس دی جو میں واجب سمجھیندا ہوے اج ساڈے نال اس مجلس چوہویں شہید ملت اللہ مناصر عباس ملتان میں فرمایا جدا 60,000 دینار پڑھے کر تفصیل دسی کر میں آ گئی تسا جو فرماؤ نہ میں ماتم کر کے آخیا مت بچے سمجھن 60,000 روپے یا سکے 60,000 تولے سونا کلکولیٹر دے کمپیوٹر دا دور ہے انہاں فرمایا اکبر دی سہرہ بندی واسطے گھر حساب کریں جو ماں پیو کیڈی مہنگی جائیداد لئی جاگیر خرید کر کے جیڑا بندہ تھکا بیٹھے ہو بے شک مجلس وچ اٹھ ونجے جی تے رومن تے دل ہے او ہن تیاری کر آوے دو محرم جاگیر اکبر دے نام کرا کے حسین اعلان کیتا ایتھے دامی نو میرا اکبر سہرہ پیسی ہا سہی دامتیوں اعلان ہون دی دیر آئی 70 ملکاں دے کمی اکٹھے ہون لگ پئے سات محرم دی دیگر تائیں اتنے کمی جمع ہوئے جو جانج دا پانی ختم ہو گیا علمان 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 مرحبا بونجیو بونجیو اس نوادن موجودہ کیڑا شیعہ جی دی ہاں جا پہ نہیں ڈھے پئی بابا جی سات محرم دی دیگر سید آدھا پانی مکہ 72 گھنٹے ذکر دی قسم اکبر تسا اکبر دی اماما تسیاں بہنا تسیاں بن رہے دے ویر تسے شام دے کمی راج راج کے پین دے رہے پورا تے بندہ ہائے نہ کرے اس دی منت نہ کرا ہون ہاتھ بدی کلا اگلے لفظ دے جس شیعہ دے گھر پرورش پائیے اس بندے تے ہائے کرن واجب دا محرم آئی سوے پار تے سورج آئی 9,00,000 کمی دے آتھے چا اکبر سہرا پا لیا اللہ ماں نہیں دے ہاتھ رپو یار دے ہاتھ رپو حوصلہ بیٹا حوصلہ میم صاحب ہن پڑھنا ہے نیاز حسین حوصلہ تھوڑا جہا صبر بھائی دا خلوص ہے نا ویکھو کیڑی آنکھ جڑی نہیں پئی وسدی 9,00,000 کمیاں دے آدھے چ اللہ ہاتھ سلامت رکھے چلو ایک منٹ تو آڈے کولوں منگتا پچھلے سال دا ہاڑ نو اسی آسے بابن زاکر شاہ اور نے کٹھے کربلا مولا نالن سیدزادیاں باوران دے گھر دے پردہ دار اتھو لے گئے نا اکبر دی شادی دا سامان گواہ بیٹھن ہن منبر تے نال بیٹھن مہندی بھی آئی شیرا بھی آئی بد بھی آئی اکبر دا گانا بھی آئی حرم حسین تو بابا جی جلوس لے گیا سے اکبر دے لان علی جاتے باوے رمن حکم دیتا ایو ویلائی تے او رسم اکبر دی شادی پڑھ جدا میں ایو لاب لاکھی آئی نا جو اکبر اتھے سیرا پایا ساڑے نال ایک ظاہر آئی اسا کیا اتھے سیرا جی پایا اس تر روندے کیوں میں او جواب جڑا میں کر بلا دیتا ہی میں سنینا تے میں ویتا کیڑا ہاتھے جڑا شیعہ دائے تے ہون سینے تے ناوے اکبر دے لانا لی جاتے بابا جی اس جنگلے چاہت رکھ کے میں آکھے آئی کمی آن شام دے بن رہا سمجھ کے ہر کہیں ہار پماؤنے شروع کی تے ایک بے غیرہ تو مالی نو پھولنا لو خار تروڑنا بھول گیا ہی اس خار دی وجہ تو بن رہے دا سینہ زخمی ہویا ہاتھے نال تے سینے تے ناوے بزرگ بزرگان دے سنگتی اچھا مقامہ نتیجہ دے ماں ہر بندہ ذرا سر ہلا چھوڑنا ہائے کار لمنا ملک جی فطرت ہے نا بابا جی سرکار کسے گھر دا جوان سہرا پاوے شفقت شاہ جوان نال جیڈا قریبی تعلق ہوے جان جی اڈی قیمتی ویل دین دن تیور شاہ جی ماں حسین دی اثر دینے سیدو سونا بیٹھے روندے ہو اکبر سہرا پائے سہرا پڑھنا نا جان جو پڑھنی ہے سہرا پڑھا اکبر سہرا پایا ویلاں گنی من لگیاں ڈھل دے دوبارہ تائیں 71 جان جی اکبر دی ویل ٹر گئے جس بندے زندگی یہ صرف آیا لی عبادت نہیں کیتی ہو سر چاوے دیگر تے دے آیا شام دا 125,000 کمی سیرے دی مبارک دے منی کٹھے ہو کے اکبر دی ماں دے دروازے تے آ گئے سیدادیاں نو اکبر پیارا ہی کمی آکھے سیرے دی مبارک پچھلے برکے پرانے زیور اکبر دی ویل وڑ کے مرحبا مرحبا مار کسے نہیں منجنا مار کسے نہیں منجنا مصائب ہے نا جی میں بسم اللہ کرا میں 1,000 دفعہ بس پرانے برکے 2-4 بندے شام میں غریباں تے آئے نہیں کیتی کیوں سوکھی گل ہے سیداں تو پوچھو کیڑا بڑا نقصان ہے بابا جی میں لفظ ادھر نہیں اجازت دیو تے دو راما جب کچا میں ادا جی شام میں غریباں تے آئے نہیں کیتی پتہ نہیں کیڑا مضمون پڑھی سی تے او بندہ روسی
یہ بیٹھی پردے دار تسا بیٹھے مرد سارے مرد اس حویلی چ ٹور ونجو رہ ون صرف اکلیاں مستورا ٹائم ہو ونجے دی گردا اللہ حیاتی کری دروازہ ہوئے بند اسے حویلی دی گلی تے اعلان ہوئے نا دا کوئی نہیں رہا لوٹ لاؤ بات تین سمجھ آ سی حوصلہ بیٹا حوصلہ بیٹا حوصلہ میرے لال حوصلہ حوصلہ میرے بچے حوصلہ جیو پے جیو پے جیو پے جیو پے شالے ہاتھ کسے کمی نے اگے جھکے نہ ہوئے حضرت امام حسین دے تنے کیوں ہاتھ بندے ہو میری نوکری نہیں میری نماز نہیں بات تین پتہ لگے گا جی دے بعد دیگر صحیح آزادیاں نبھائی کیویں میں انجے جو پڑھتا پیا پرانے دیور تے برکے وانڈ کے اگلی رات فطرت سویرے جو جانج ٹرنی آئی سیرا بندی ہو گئی آئی ہر صحیح آزادی جاگ کے گزاری انجے پڑھا نا ساری رات چبے اندیال دے جاگ دیا رہی ہیں جو سویرے جانج ٹر سی اسا نال بنائے اگلا دن نبریا وقت سوے پار تے سورج آیا او شریفہ بزرگ آدارے پیا دن برا دی جانج ٹرنی ہوئے بہن سمجھیا نہیں سیدن دے بیڑے دی ہر پردادار شام دے ٹبے حضرات جاگ کے گزاری آج سلامت نے ماں حسین دی راجو نے اگلا دن چڑیا پرانے زیور لے گئے ان کمی آئے کر سکو تا اکبر دی شادی دے نوے زیور پا کے اکبر دی جانج تیاری کی تھی کو جانجی تھک کے کربلا سام گئے جنہ دی نائی نب دی آوکھیاں سواریاں تے جانج نال ٹور پہ ختم میں کو بندے مارن مقصد ہوں دے ہر بندہ جو رو بیٹھے میں صرف نتیجہ ادا وین پڑھ کے ممبر بزرگاں دے حوالے پہ کرنا بابا جی ذکر دی قسم ہر شہر جانج دا بڑا استقبال ہویا بڑے وزنی وزنی پھول وسدے رہے ہر شہر براتیاں دا لباس رنگ بدلیں دا رہیا تیرا ربی الاولائی شریفہ وات دیگر دا بٹی صاحب ویلائی اکبر دے ساور شہر دے باروں آ کے اکبر دی جان جو رک گئی حل اب دی مسجد چلان ہویا سونے دی جان جائیے جائیں ویکھنی ہوئے بازار چاہ ونڈو او ماتم کرن والے پورے حل اب دی آبادی چھوٹے جائے بازار جمع ہو گئی ٹورن دا راہ کوئی نہ امام مل ٹور نہ سکدے اکبر دیا ماما ہی لے پیاں بہنا لے پیاں پھوپیاں لے پیاں او شریف اکبر دا مصائب برداشت کرنا سوکھ ہے ازادار بیٹھا دے جھال کے پڑ مار کسے دی مینا مر او ماما گئی او میں نا جنا ایڈا سون دا اتلا سونا لاندہ ڈٹھا ہے او پیو کیوں نہ مک گیا جہاں دی جھولی ہے اکبر جائے پتر دے شاہ مک گئے میں تا جانج پڑی ہے میں کوئی شہادت پڑی ہے غلام صدقہ پہ منے دا ڈٹھا جھکی ہوئی کمر گلے چلاؤک پیرنج بیڑیاں سار زخمی پیر زخمی ہاتھ زخمی انہ زخم نہ لو کوئی اندر بوں بڑا زخم جائندہ خون اکھاں چپیا لڑتا ہے کوئی تو سمجھ کے رومنہ لے بیٹھے ہو نا اندر آلے زخم دے خون بابا جی اکھاں چھ کول آ کے آدھے ہمیشہ مجرم قیدی نہیں ہوندے بڑی حالت زندی شریف قیدی ہو ذرا سار چاہ کے ویکھو نا حسین دا پتر کیٹا سونا ہے سجادہ دن جیٹا سنے میں وکھاون دی وجہ دے میں تھے مرد زندہ ہوں دے جٹھے تو کسے عجیب مرض جو مبتلا ہے تیری بیماری دا علاج ہو ویسی نالے اتھے لب دئی اکبر دا صدقہ تے تیرے بچے نے سامنے تے بالان دے چہرے دا سیندے نے بڑے وقت دے بھکھے تے دسے نے آ بھکھیاں نو کھانا کھوا آ جڑے بچیاں نو پیاس لگی ہے انہاں نو پانی پیوا جائیں او گلاں پیوندیاں نی اکھن پیچھے آلیا کہ انہاں نو آک اکبر دا صدقہ دین دین تا چار برکے لے آوین میری نیبو ایسی میری کھن پیچھے اکبر دی ماد وال کھلے آوین مرحبا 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 کیوں صدقہ دے شیعہ جڑا لی جی دی در اللہ سوڑ کے آئے نہیں کرتا مرحبا مرحبا جیو پہ زندگی اندر آدھو آلیہ فرمایا انہوں آگ چار برکے اکبر دا صدقہ دے ویر او شریفہ وجہی او گل پیوں دیا یا اکبر دا قاتل اکبر دے سارا لنیزہ چاہ کے اتھے رکے آج تھے سامنے تصویر آئی صدقہ ونڈن آلے ترائے واری نیزہ ڈٹھا ترائے وار تصویر ڈٹھی صدقے آلے برطن زمین تے سٹ کے پگڑی لہا کے لائے دے محل آلے پاسے دوڑے آئے آتھ ناپ کے آدھے محل نہ سجا جانج دے انتظار نہ کار اکبر ماریا گا
6 مہینے لے تے سر چا کے جشن ودے منے دے اللہ مان ماتم شان آزادار دی جی میں بسم اللہ کرا میں بسم اللہ ہزار دفعہ میں ہزار دفعہ پڑھا بیٹھا کھلوتا ہر بندہ بابا جی امر ہے میں وین پڑھا زیدہ دے کسے رزار ڈٹھا ہی تیاد ہے اکبر تین پتہ نہیں ہو دے چاچے دا نام عباس ہے غلام ہاتھ بن گیا دے ایک دفعہ میرے نال زیارت گاہ تائی ٹورا اکبر نہ ہوئے میں قتل کرا چھوڑے ہن زید دوڑے غلام ایک دفعہ ترائے دفعہ ڈٹھائی زید اکی دفعہ سر ڈٹھایا دے سانگا کلیاں یا نال کوئی وارے سیے غلام دے اشارہ کی تے جدے سجاد رات پیروں دے آن او ماتم کرا نالیوں کو لا کے آدے بڑڑا قیدی میرا سلام ہوئی زنجیرہ تو متھا جا کے آدے چاچا زید میں نے سنیا میں سجادہ مرحبا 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 اجرکم اللہ نالے اکھاں اچھا نہ کرے میری کان پیچھے اکبر دیا ماں اوکھیاں ٹر دیا نہیں ازاد آلے اجھے دا پتہ لگا سی ازادیاں بھلا اور آگئی انزائے دوبارہ محلہ لے پاسے دوڑے جس گھر تی روڑے جی میں دی بیٹھی آس پر دے جی دین ہوا دے ذرا سار تو چادر لہا کریں دیو ماتم تیس آر تو برکا لہائے ویڑے دی مٹی دی دے والا جھپا گے ہاتھ ناپ کیا دے انہیں کھلے والا نال میرے نال بالارا دیا دیا ان کی میں آوا میں سیدان دی امانتا ماتم کر کیا دے تو امانتیں او آپ بالار ودی ارل دیا علی دیا دیا دے وال کھل گئے بیک دوان بیک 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 رو بیک رو چھوڑنا ہے عزیزان دا حکم آخری منٹ میری نوکری دا ٹھیک ایک منٹ بعد میں منبر سے زیادہ بزرگاں نوں دےونا عزت والے دی دا ہاتھ ناپ کے لے ٹرے جڑا تھکا نہیں بیٹھا بابا جی تواڈے ساڈے وطن تے بھائی جان دستور ہے نا جدا بنری پہلی دفعہ آوے سامنے استقبال کریں دیاں بنرے دیاں بہناں دلن ملنا پوے تو دلے دیاں بہناں ون کے استقبال کریں دیاں نوہ نواں دا ڈٹھے علی دی دی بی بی آدھی اکبر دیاں بہناں ونیو پھر جائی پہلی واری متھے لگنا میں استقبال کرو عزت آلیوں کیا بھلے چھو نکھڑی علی دیاں دو پودریاں ایک دے کان زخمی بائی دا سار زخمی جی دے کان زخمی آنو اچھا بولی نائی سکدی جہن دا سار زخمی آئیو رتے ہاتھ ودا کیا دیے ناراض نہ ہوئے جہن دی جہن جی دا جناب دے سامنے ملک پاکستان دی مایہ ناز شخصیت قاری القصائد خزینۃ القصائد بزرگ محترم مصور غم باران مصائب غم کے بہر بے گراں نقاش غم دربن ادب عزت ماب ذاکر علی با مداح آل محمد جناب ملک مرید حسین اوان صاحب پدراڑ انہاں دے فوراً بعد ملک پاکستان دی مایہ ناز شخصیت بحر المصائب سید شفقت رضا شاہ صاحب آپ چاندنا سرداد انہوں نے بعد زوار لیاقت حسین سمندوانا بابا سید ذریت عمران شیرازی شہباز پاکستان ملک غلام جعفر تیار آف بیرا انشاءاللہ ملک پاکستان دے مایہ ناز ذاکری نظام آندے ویسن جویں جویں پڑھدے ویسن بخار سلوات پڑھو خاندان تطہیر اللہم صلی علی محمد و آل محمد دیر مدوے سارے مدوے سلوات بلند نواز نال پڑھو اللہم بسم اللہ کاش دی ضرورت ہوئے تو میں دسی میسج کار چھوڑی اپنے اپنے مرحومین دی بخشش واسطے سلوات بلند نواز نال اللہم صلی علی محمد و آل محمد
امام زمانہ دیانت دے واسطے بلند تر صلوات اللهم صل على محمد وعلى محمد اللہ سلام رکھے دعا بغداد خانہ کے کائنات سمومنین اس مقدس مقام تے چل کے آیا مدینے والے سردار مرحوم بابا صاحب دی یہ صفحہ پاتہ مچھائی لنگر نیاد میری مختومہ مرحوم فرما ساری نوکری حسین دی دین مرحوم کرے اللہ تعالیٰ یہ ذکر نصیب کرے خوش نصیب وہ بندے خوش نصیب وہ اکی جڑی وطن تے بہ کے بے وطن روندی ہیں شریف نو شریف روندا ہے شریف نو بے حیا کدی نہیں روندا بے حیا نو پتہ نہیں ہوتا شریف کی چپ کر کے کویلے جدرے باہر کے ٹر رہا ہے اللہ تعالیٰ مکان منظور فرمائے بابا صاحب دے جتنے مرحومین بچی رہے ہو بزرگ دنیا تو ٹر گئے مولا دامن اہل بیت رکھے بابا لذاکر شاہ مولا سیاد مولا دی جوڑی